وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا فیہ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد رسول اللہ سارے درود پاک پڑھو پیار نال پڑھ لو محبت دے نال اللہ ٹھنڈیاں ہواواں جلا دے گا پیار نال درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے محبوب تے کروڑا رحمتاں نازل فرمائے ہر بندے نو اس بات دا علم ہے کہ مسجد اقصی بیت المقدس
ਜਿਹੜੀ ਆ ਯਹੂਦੀਆਂ ਦੇ ਕਬਜ਼ੇ 'ਚ ਔਰ ਯਹੂਦੀ ਪਰੇਸ਼ਾਨ ਕਰ ਰਹੇ ਨੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਨੂੰ। ਦੁਆ ਕਰੋ ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਜ਼ਾਲਮਾਂ ਨੂੰ ਤਬਾਹ ਬਰਬਾਦ ਫਰਮਾ ਦੇ। ਜਿੰਨਾ ਕੁਛ ਅਸੀਂ ਕਰ ਸਕਨੇ ਹਾਂ ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਕੁਛ ਤਾਂ ਕਰੀਏ। ਇਹਨਾਂ ਵਾਸਤੇ ਬਸ ਦੁਆ ਤੇ ਕਰ ਸਕਨੇ ਆ ਨਾ। ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਦਾ ਖਾਨਾ ਖਰਾਬ ਕਰ ਦੇ। ਬੜੀ ਤਵੱਜੋ ਨਾਲ ਬੜੇ ਧਿਆਨ ਨਾਲ ਗੱਲ ਸੁਣਨੀ। ਇਹ ਬੈਤੁਲ ਮਕਦਸ ਇਹਨੂੰ ਅਕਸਾ ਕਿਉਂ ਕਿਹਾ ਜਾਂਦਾ ਹੈ? ਬੈਤੁਲ ਮਕਦਸ ਦੇ ਹੋਰ ਵੀ ਕਈ ਨਾਮ ਨੇ, ਲੇਕਿਨ ਜਿਹੜਾ ਮਸ਼ਹੂਰ ਓ ਮਾਰੂਫ ਹੈ ਨਾ ਉਹ ਹੈ ਮਸਜਿਦ ਅਕਸਾ। ਦੁਆ ਕਰੋ ਅੱਲਾ ਮਸਜਿਦ ਅਕਸਾ ਦੀਆਂ ਹਿਫਾਜ਼ਤਾਂ ਫਰਮਾਏ। ਅਕਸਾ ਦਾ ਮਾਨਾ ਇਹ ਆ ਦੂਰ ਵਾਲੀ ਜਗ੍ਹਾ, ਦੂਰ ਦਰਾਜ਼ ਵਾਲੀ ਜਗ੍ਹਾ ਨੂੰ ਅਕਸਾ ਕਿਹਾ ਜਾਂਦਾ ਹੈ। ਅਕਸਾ ਦਾ ਲਫ਼ਜ਼ੀ ਮਾਨਾ ਦੂਰ ਵਾਲੀ ਜਗ੍ਹਾ। ਔਰ ਇਹ ਨਾ ਮੱਕੇ ਵਾਲਿਆਂ ਮਸ਼ਹੂਰ ਕੀਤਾ ਮਸਜਿਦ ਅਕਸਾ, ਕਿਉਂਕਿ ਬੈਤੁੱਲਾ ਸ਼ਰੀਫ ਤੋਂ 1300 ਕਿਲੋਮੀਟਰ ਦੂਰ ਹੈ ਮਸਜਿਦ ਅਕਸਾ। ਜਿੱਥੇ ਬੈਤੁੱਲਾ ਸ਼ਰੀਫ ਹੈ ਨਾ, ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਜ਼ਿਆਰਤਾਂ ਕਰਾ ਦੇ। ਬੈਤੁੱਲਾ ਯਾਨੀ ਮੱਕੇ ਤੋਂ ਨਾ 1300 ਕਿਲੋਮੀਟਰ ਦੂਰ ਸਫ਼ਰ ਹੈ ਬੈਤੁਲ ਮਕਦਸ ਦਾ। ਇਸ ਦੂਰੀ ਦੀ ਵਜ੍ਹਾ ਕਰਕੇ ਇਹਦਾ ਨਾਮ ਮਸਜਿਦ ਅਕਸਾ ਰੱਖਿਆ ਗਿਆ। ਔਰ ਇਹ ਮਸਜਿਦ ਅਕਸਾ ਹੈ ਕਿਹੜੀ ਜਗ੍ਹਾ ਤੇ, ਕਿਸ ਮੁਕਾਮ ਤੇ? ਇਹ ਉਹ ਜਗ੍ਹਾ ਜਿਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਬਰਕਤ ਵਾਲੀ ਜਗ੍ਹਾ ਆਖੀ ਹੈ। लुबनान और फलस्तीन और उर्दन इन्हां तिन्नां चों शहरां नूं मिला के ना इन्हां दा नाम है शाम। और शाम दे बारे नबी अलैहिस्सलाम दियां बड़ियां पशीन गोइयां ने मुल्के शाम दे बारे। और बैतुल मकदस तामीर किदों होया? ए मस्जिद तामीर किन्ने कीती और इनदी निशानदाही किन्ने कीती? बाद मुफस्सिरीन लिखे आदम अलैहिस्सलाम ने निशानदाही फरमाई सी। बाद लिखे याकूब अलैहिस्सलाम ने इनदी निशानदाही कीती ना याकूब पैगंबर ने। और हजरत दाऊद अलैहिस्सलाम ने शुरू की थी। बैतुल मकदस ना हजरत दाऊद अलैहिस्सलाम ने अपनी जिंदगी इनकी बुनियाद रखी। और बैतुल मकदस जिहड़ी तामीर शुरू ज्यादा हुई है ना इनकी मुकम्मल तामीर हजरत सुलेमान अलैहिस्सलाम ने जिन्ना नू ला दिता। अल्लाह दा कुरान आंदा है ना सुलेमान अलैहिस्सलाम दा तज़किरा अल्लाह दा कुरान कर रहे। अल्लाह पाक फरमाते ने वाले सुलेमान अर्रिहान मेरे पैगंबर सुलेमान अलैहिस्सलाम नो जिस टाइम में हवावां ते हुकूमतां दे दित्तियां हवावां ते हुकूमतां मैं अपने पैगंबर हजरत सुलेमान अलैहिस्सलाम नू दे दित्तियां। हवा किथों आंदी सी? कुरान आंदा कुरान सूरह अंबिया अल्लाह पाक फरमाते ने तजरी बिअमरिही इलल अर्ज़िल्लती बारकना फीहा
جڑی برکت والی جگہ ہے نا برکت والی جگہ ادھروں ہوا آندی سی جڑی میں سلیمان علیہ السلام دے ہوا تابع کر دیتی ہے اے برکت والی جگہ یعنی میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم اے سونے نبی بھی آنکھیں کہ میرے پراؤ سلیمان علیہ السلام دیاں دعاواں نے حضرت سلیمان علیہ السلام نے اللہ پاک کو تین دعاواں منگیاں اللہ سونیاں میں تین دعاواں کرن لگا اے میریاں قبول فرما لیں حضرت شاہ سلیمان علیہ السلام جس ٹائم مسجد اقصی بیت المقدس اینا تعمیر شروع کر دیتی نا اوے مسیحتاں بنانا نبیاں دی سنت مسیحتاں دا خیال کرنا انبیاء دی سنت پتہ نہیں ساڑی کیوں مات ماری گئی ہے اللہ دے کراں دے پیسہ لانا نبیاں دی سنت اللہ دے کرانو سونا بنانا نبیاں دی سنت اللہ دے کران دا خیال کرنا نبیاں دی سنت حضرت شاہ سلیمان علیہ السلام اے جنانو آکھیاں نا اے مسجد تعمیر کر دیو اے جن لگ پینے مسجد بنا رہنے بڑے بڑے وزنی پتھر لے آگے نا اے جن بیت المقدس بنا رہنے حضرت شاہ سلیمان علیہ السلام ویکھے آکے میری مسجد بن رہی ہے اللہ پاک دے سامنے ہاتھ چوکلنے حضرت شاہ سلیمان پیغمبر نے آندے نے اللہ سونے اللہ سونے میں تین دعاواں منگن لگا میریاں قبول فرما لیں اللہ سونے پہلی میری دعائیں اللہ سونے جس طرح دیاں حکومتاں مینوں دے دیتی آئیں آویکھے نا جن بھی میرے تابع نے آویکھے نا ہواواں بھی میرے تابع نے اللہ دا قرآن آندہ والی سلیمان الریحاں میں ہوانوں او ہوا جڑی فلسطین دے علاقے چوان دی او ہوا جڑی مسجد اقصی بیت المقدس دے والوں آن دی او ہوا جڑی ملک شام چوان دی اللہ دے نے میں اپنے پیغمبر سلیمان دے اے ہوا تابع کر دیتی ہے حضرت شاہ سلیمان علیہ السلام آن دے نے اللہ سونے جناں تے میریاں حکومتاں اینا پرندیاں تے میریاں حکومتاں اللہ سونے ان قیامتی کراں اللہ کسے نو بھی انج دیاں حکومتاں نہ دیں رب حبلی ملک لا ینبغی لأحد من بعدی اللہ سونے جس طرح دی مینوں ٹور دے دیتے اللہ کسے نو میرے تو بعد انج دیاں حکومتاں نہ دیں اللہ نے بھی دعا قبول فرما لی ایک حضرت شاہ سلیمان علیہ السلام نے ایک تھے اور بھی چل دعا منگینا آندے نے اللہ سونے آج جڑی مسجد جڑی میں بنا رہے ہیں جندہ نام بیت المقدس اللہ میری دعائیں جڑا بندہ بھی تھے آکے اللہ دو رکھتاں پڑے نا اللہ انہوں گناہاں کلوئیں میں تو دی جی میں آجی ماں دے پیڑ چوں پیدا ہوئے حضرت شاہ سلیمان علیہ السلام نے اے دعا منگ دیتی نا اللہ سونے اے مسجد اقصی بیت المقدس اینی عظمت والی بنا دے جڑا بندہ بھی قیامت کرن ایتھے دو رکھتاں آکے پڑے اللہ دے سارے گناہی معاف کر دیں اللہ سونے انہوں گناہاں کلوئی میں تو دی جی میں آجی ماں دے پیڑ چوں پیدا ہوئے اوے بیت المقدس اللہ دے پاک پیغمبر جناب محمد
ایک دفعہ درود پاک دی آواز آئے جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت ایک یارنا غالباً حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ ایک کہن لگے سنیاں اللہ دی زمین تے سب تو پہلا کیڑی مسجد بنائی گئی اللہ دی زمین تے اللہ دا پہلا گھر کیڑا ہے نا آپ فرمان لگے پہلا اللہ دا گھر اے مسجد حرام مکے چے بیت اللہ شریف اللہ تسی جنہیں آئے ہو تو انہوں بیت اللہ وخا دیں اللہ دا قرآن میں آندہ اِنَّا اَوَّلَ بَيْتٍ وُضِعَ لِلنَّاسِ لَلَّذِي بِبَكَّةَ مُبَارَكًا وَهُدًى لِلْعَالَمِينَ سب تو پہلا اللہ دا گھر زمین تے بیت اللہ بنایا گیا صحابیاں دے سونیاں اس تو بعد اللہ دی زمین تے کیڑی مسجد بنائی گئی آپ فرمان لگے بیت المقدس اور مسجد اقصی بیت المقدس اے دوسرے نمبر تے اللہ دی زمین تے اللہ دا گھر بنایا گیا اور بعض مفسرین لکھے ہیں اندے درمیان چنگ ایک کنی کو دوری پئی ہے یعنی بیت اللہ تو کنی کو دیر بعد بیت المقدس بنے ہیں میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم آکھیں 40 سال دا وقف ہے درمیان اندر 40 سالاں بعد پہلے بیت اللہ بنے آؤں اس تو 40 سالاں بعد اے بیت المقدس تعمیر کیتی گئی نا اے مسجد اقصی بنائی گئی اے مسلمانہ دا قبلہ پہلا بیت اللہ سی سن لو تے آن دے نال پہلا قبلہ بیت اللہ سی نا اینا یہودیاں دی سازش نال اینا قبلہ تبدیل کر لیا نا اینا قبلہ بیت المقدس بنا لیا اے مسجد اقصی نا اے قبلہ بنا دیتا گیا ایسے طرح ہی ٹائم لنگتا گیا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار بھی مکے رہ کے نا آپ مکے رہ کے آپ بیت اللہ وچ بھی کھڑے ہو کے نبی پاک ادھر چہرہ کر کے مسجد اقصی والے یعنی بیت المقدس والے میرے سونے نبی نمازاں پڑھ دے رہے آپ نمازاں پڑھ دے رہے نا مکے کھڑے ہو کے مدینے آئے نا مدینے آن تو بعد 16 مہینے لنگ گئے مدینے آیا نو 17 مہینے ہو گئے یا 16 مہینے ہوئے نا ایک اج کر کے مدینے تو بار ایک قبیلہ رہندے جنہ نال نبی پاک نو پیاری بڑا سی نبی پاک ایویں ہی زور دی نماز پڑھ کے ایویں کدی باہر نکل پیندے کدی عصر دی نماز پڑھ کے نکل پیندے ایک قبیلے والیاں کل جا کے بہ جاندے ایک دن میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نماز پڑھا کے جا رہے سن راستے اندر یہودیاں نے بولی چل ماری نا اینا تانا چا ماریا آندے نے ویکھو مسلمانہ دا تے اپنا قبلہ ہی کوئی نہیں اینا دا تے اپنا قبلہ ہی نہیں میرے پاک محمد اے کنا چے آواز آئیاں میرے سونے نبی دا دل ٹوٹ گیا اور شام کوٹیاں میرے سونے نبی پریشان ہون اللہ نو آسمان تو گلنا نہیں وارے کھاندیاں میرے سونے نبی دا پہلوں بھی خیال ایسی اللہ سونے کیڑا ٹائم ہوئے عرشاں والے قبلہ بیت المقدس دی بجائیں ساڈا قبلہ بیت اللہ شریف بن جائے
میرے نبی تے اگے ہی چاہندے سن اللہ ساڈا قبلہ بیت اللہ بن جائے۔ ادھروں یہودیاں نے بولیاں ماریاں، میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم بعد لکھن والیاں لکھے میرے نبی نماز پڑھا رہے سن، 2 رکعتاں پڑھا لیاں نے میرے پاک محمد نے صلی اللہ علیہ وسلم۔ اگلیاں 2 رکعتاں وقت آسمان تو جبریل آئے نا، انہاں آگے آکھیا محبوبا اللہ دا حکم ہے، اللہ دا حکم ہے، جتھے اس ٹائم مسجد نبوی ہے نا، جدھر مسجد نبوی چے کھڑیاں ہو کے بیت اللہ والے منہ کر کے نماز پڑھی جاندی، اس تو پہلا پیشانو منہ کر کے نماز پڑھی جاندی سی، یعنی ایندے مخالف ادھر دی بجائے پیشانو منہ کر کے صحابہ بیت المقدس والے منہ کر کے صحابہ نماز پڑھ دے سن۔ اللہ دا قرآن آ گیا نا، اللہ دنے محبوبا اوہ سونیا نماز دے ویچی قبلہ بدل دیتے ہیں، اے تو آڈا خیال بار بار ہے، آج تو انہوں یہودیاں بھی بولیاں ماریاں نہیں، میں تو آڈا قبلہ نا بیت المقدس دی بجائیں، میں تو آڈا قبلہ بیت اللہ بنا دیتے ہیں۔ میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نو اور چاہ چڑھ گئے نا کہ ساڈا قبلہ بیت اللہ بن گئے۔ اللہ سونے آج جنہیں آئے نے اینا وچوں جنہ اے ساڈا قبلہ بیت اللہ نہیں ویکھیا، سارے نو اوتھے کھڑیاں کر کے نماز پڑھا دے۔ جنہیں نہیں ویکھے آنا اللہ اتھے کھڑیاں کر کے نماز پڑھا دے، اچھی آمین کہہ دے۔ اور شام کوٹیا بیت المقدس دی شان دساں، اور بیت المقدس دی یہی بڑی شان ہے، اللہ دی زمین تے کوئی بھی ایسی جگہ نہیں جتھے سارے نبیاں نے نماز پڑھی ہوئی۔ اللہ دی زمین تے کوئی بھی ایسی جگہ نہیں، اللہ دی زمین تے کوئی بھی ایسی مسجد نہیں، اور جتھے سارے نبیاں نے نماز پڑھی ہوئے۔ اور جدوں میرے سونے نبی میرا آئیتے گئے سن، سارے کہہ دیو سبحان اللہ۔ اللہ دا قرآن آندے سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی۔ اندہ ترجمہ اللہ دے سن سونیا، سوتے رین صدیق فاروق ہوری، تو فلکان تے آجا چپ کر کے سوتے رہن سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی۔ سونیا سوتے رہن صدیق فاروق ہوری، تو فلک تے آجا چپ کر کے براقت چڑھ کے لیل اسرا اقصی نو سجا جا چپ کر کے۔ اور سونیا اقصی دے وچ نے نشان کہیں، اوہ سونیا جو بنائے میں تیرے ویکھ
वेखन लई अक्सा दे विच ने इथों मालूम होंदा अल्लाह ने अक्सा नू बड़ी शान नाल नवाजे है। अल्लाह ने सोने अक्सा दे विच ने निशान कई ओए सोने जो बनाए मैं तेरे वेखन लई मुँह चक चक वेंदे सारे नबी ओए मुँह चक चक वेखन सारे नबी दो रकतां पढ़ा जा चुप करके सोने दो रकतां पढ़ा जा चुप करके। इस लिहाज नाल भी बैतुल मक़दस दी बड़ी शान है और शाम कोटियां मेरे पाक मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आप सरकार कहन लगे ना मेरी बुराक ने अंज करके वलांग पट्टी ना आई छाल मारी ते सीधी शाम दे इलाके च पहुंची बैतुल मक़दस गई ना जिब्रील अमीन ने मेरी बुराक नु फड़ के बनिया आखिया सोने अंदर आ जाओ। मैं पूछा जिब्रील किहड़ी जगह आई आखिया सोने अंदर आओ ते पता लग जाएगा। आ फरमान लगे जे मैं अंदर गया मैनू वेख के सारे नबी खड़े हो गए मैनू वेख के ना सारे नबी खड़े हो गए मैनू वेख के इन्ना सफा बना लिया ने जनाबे जिब्रील आंदे ने सोने ए आदम अलैहिस्सलाम तो लैके ईसा अलैहिस्सलाम दिकरां ए जिन्ने नबी ने सारे अल्लाह ने तुहाडे इंतजार च बिठाए सन ए सारे नबी ने ए महबूबा तुहाडा पहला किबला बैतुल मक़दस ए मस्जिद अक्सा आ फरमान लगे मैं भी जाके खड़ा हो गया। जनाबे जिब्रील अमीन बार बार मैनू तकदे सन आखिरकार जिब्रील अमीन ने रब नाल कालां मिलाइयां रब नाल राबते कीते। जिब्रील अमीन ने आखिया सोने रब्बा उधर नबियां दे बाप खड़े ने बाप दी शान ज़्यादा होंदी है बाप दी शान ज़्यादा होंदी नबियां दे बाप खड़े ने लेकिन अज नबियां दा इमाम किनू बनाना है उधर इब्राहीम अलैहिस्सलाम अल्लाह सोने नबियां दे बाप खड़े ने जिन्हों तुस अग विच भी बचा लिया भी खड़े इमाम किनू बनाना है। और सोने उमरां दी लिहाज नहीं इत्थे वड्डियां छोटियां दा लिहाज नहीं। और किसी ने पूछा हजरत अब्बास कोलों हजरत अब्बास कोलों तुहाडी शान ज़्यादा है कि तुहाडे भतीजे मुहम्मद दी शान ज़्यादा है सल्लल्लाहु अलैहि वसल्लम। किसी ने पूछा कि तुसीं ते बाप दा दर्जा रखदे हो तुसीं चाचा जी जे चाचा भी बाप ही होंदे लिहाजा तुसीं बाप दा दर्जा रखदे हो तुहाडी शान ज़्यादा है कि तुहाडे भतीजे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम उन्हां दी शान ज़्यादा है। हजरत अब्बास मुस्करा पैना हजरत अब्बास निका निका हस के कहन लगे पूछन वाले इस गल अंदर कोई शक नहीं मैं उम्र च भी वड्डा इस गल अंदर कोई शक नहीं कि दर्जा भी मेरा बाप वाला मैं उम्र च भी वड्डा वैसे भी मैं बाप दे छां ते पर अजमत शान दे लिहाज नाल मेरा भतीजा मुहम्मद मैथों वड्डा सल्लल्लाहु अलैहि वसल्लम। वैसे उम्र दे लिहाज नाल वैसे दर्जे दे लिहाज नाल मैं बाप दा दर्जा रखना मैं वड्डा पर अज़मत दे लिहाज नाल शाना दे लिहाज नाल ते मेरा भतीजा ही मैथों वड्डा मेरा भतीजा ही मैथों उच्ची अज़मत वाला। अज जिब्रील आंदे ने या अल्लाह बैतुल मक़दस च सारे नबी खड़े ने इमाम किनों बनाना है अल्लाह दे जिब्रील जा नजर मार जिंदे उते
تیرا دل آئے انہوں مسلے تے کھڑیاں کر دیں جبریل آندے نے یا اللہ میں تے نظرہ کئی بارہ ماریاں نے تیرے سونے ورگا نظری کوئی نہیں آندہ میں تے نظر آگے بیماریاں نے نظر نہیں آیا جناب جبریل نے مسلے تے کھڑیاں کر دیتا اوے فلسطین تے شام دیا علاقے تے بیت المقدس اوے جتھے نبیاں نے سارے نبیاں نے نماز پڑھی امامت میرے پاک محمد نے کرائی صلی اللہ علیہ وسلم اس لحاظ نال بھی بڑی بابرکت جگہ بڑی عظمت والی جگہیں کہ اتھے نبیاں نے نماز پڑھی اس ایک اور لحاظ نال بھی بیت المقدس دی شان بہت زیادہ ہیں اور بہت سارے نبیاں دی ولادت ہوئی ہے فلسطین اندر شام اندر اس علاقے اندر اس لحاظ نال بھی بیت المقدس دی شان زیادہ ہیں اور سن لو تیان لال ایک اللہ دے نبی نو زندہ آسمان تے اٹھایا گیا او بھی جگہ بیت دس فلسطین دالا کن او بھی شام دالا کن اور جتھے یہودیاں نے سازش کر کے نا حضرت عیسیٰ علیہ السلام نو گھیرا پا لیا عیسیٰ علیہ السلام نو قتل کر دینا معاذ اللہ مار دینا اللہ دینے وَمَا قَتَلُوهُ وَمَا صَلَبُوهُ وَلَكِنْ شُبِّهَ لَهُمْ اور ظالموں تو سامنائی میرے پیغمبر نو ہاتھ لایا نہ قتل کیتا ہے نہ تو سانسولی دیتا ہے ایتیاں میں توانو مشابہ میں پا دیتے ہیں حضرت عیسیٰ علیہ السلام جیسے ٹیم بند کمرے چیسانم اینا ظالمانے حضرت عیسیٰ علیہ السلام اینا قتل کرن دے پروگرام بنائے نا ایک بدبخت جلدی نالی دروازہ کھول کے اندر بڑھیا جیسے کمرے عیسیٰ علیہ السلام سن اللہ دے میں قدرت دا کرشمہ دکھا دیتا او ترتیے تے بیت المقدس دی او جگہیں تے شام دی علاقے دی جگہ او جگہیں تے جن دے بارے اللہ نے آکھے ہیں بارکنا اس جگہ تے میں برکت رکھ دیتی او جگہ برکت والی شان والی عظمت والی اوتھائیں جناب عیسیٰ علیہ السلام جیسا ٹائم ایک یہودی بیمان چھتی نالی اندر وڑیا دروازہ کھول کے اندہ مقصد ہے کہ میں پہلوں پھڑ کے بار کڑنا میرا نا نکل جائے گا بھی اینے ہاتھ پائیں اوے شام کوٹی اللہ والیاں تے ہاتھ سوچ کے پایا کر اللہ دے یاراں والے ہاتھ سوچ کے چکیاں کر اللہ والیاں دے رام تے ڈریکٹرہ بنا لون دے اللہ والیاں دیاں کالاں سے ٹیمی مل جان دیاں اوے اینا تلوار دی تار بھی تیز نہیں ہو اینی چھری دی تار تیز نہیں اوے جنی اللہ والے دی زبان جو نکلے بولاں دی رفتار تیز ہون دی جنی اللہ والے دی کال تیز ہون دی دنیا دے کسے شہدی میں نی رفتار نہیں اوے جنی اللہ والے دی دعا دی رفتار تیز ہون دی حضرت عیسیٰ علیہ السلام اوے تو سان سنے آمی علماء کولم اوے سلیمان علیہ السلام نے آکھیا اوے تخت کون لے آئے گا ایک جنہ دیانا آتی کا حضرت جی میں نو موقع دیو میں تخت لے آوام فرمان لگے کنہ گھٹے میں آندہ حضرت انہ سفر آخر 2-4 گھنٹے لگ جان گئے حضرت شاہ سا فرمان لگے نانا اس تو پہلا میں نو اطلاع مل گئیاں نے ملکہ بلقیس بالکل قریب آ رہی ہے میں چاہنا اس تو پہلا تختانا چاہی دیں اے قرآن بولیا قرآن قال اللذی
اندہو علم الکتاب۔ ایک بیٹھیا سامنے ایک نوجوان بول پیا پھرے مجمع چوں، اوے پھریا مجمع ایک نوجوان بولیا آنکھاں چی آنکھاں پائیاں حضرت شاہ سلیمان دیاں تے کھڑا ہو گیا آندے حضرت مینوں اجازتاں دیو میں تخت لے آنا۔ فرمان لگے او سونیا کنہ کو ٹائم لائیں گا۔ اے نوجوان دیاں اکھاں چے ترے پترے پاسو آگینا اللہ والا رو پیانا۔ اندانا حافظ ابن کثیر نے آصف برخی لکھے آئے نا، آصف برخی رو پیانا رو کے آندے حضرت یاریاں رب نال ہون تے ٹائم نہیں پوچھی، یاریاں رب نال ہون تے وقت نہیں پوچھی۔ اینی کسے شے دی رفتار نہیں جنی اللہ والیاں دی دعا دی رب نال کال دی رفتار تیز ہوندی ہے۔ ائی ہاتھ پایا اس بے ایمان نے دروازہ کھولیا چھتی نالی، ہاتھ اگے کر دیں عیسیٰ علیہ السلام والے جبریل آئے نے پارتے بٹھا لیا عیسیٰ علیہ السلام نو ایمی باہر نکال لیا اے اندر داخل ہوندا گیا لاندے میں قدرت دا کرشمہ دکھا دیتا جگہ کیڑی اے بیت المقدس دی، اے جگہ برکت والی سونے عیسیٰ علیہ السلام جو اللہ نے اتا اٹھایا جرا پاج کے ہاتھ پان لگا سی اللہ نے چہرہ عیسیٰ علیہ السلام ورگی شکل بنا دیتی، مشابہ کر دیتا عیسیٰ علیہ السلام دے ان جڑے باروں اندر آئے سانو نہ دیں پھل لیا او آکھے میں عیسیٰ نہیں جے میں تے تواڈے نال دائیں او آکھن ہاں ہاں سی تینوں وینے پہ تو ساڑے نال نے انہوں ہی قتل کیتا انہوں ہی سولی دیتا یہ اللہ دا قرآن آندہ وَمَا قَتَلُوهُ وَمَا صَلَبُوهُ وَلَكِنْ شُبِّهَ لَهُمْ میں تے تو انہوں مشابہ پاکے بچان والے نے بچا لیں اوے مارن والے نے پروگرام بنایا مار دینا بچان والے نے بچا کے بخا دیتا اے جگہ بیت المقدس دی اے سونیاں جگہ برکت والی اس لحاظ نالوی اے بیت المقدس دی شان عیسیٰ علیہ السلام اٹھائے بھی اس ترتی تو گہنے واپس بھی اس ترتی تی نازل ہوں گے جس جگہ تے بیت المقدس جس دھرتی تے بیت المقدس اللہ سونیا جن نے بھی فلسطینی مسلمان نے غیبی مدد فرما دے پھر آمین کہہ دے تین مسجداں والے سفر کر کے جانا ثواب دی نیت جائز جانا چاہیے میرا تا خیال ہے اسی کدی سوچیا بھی نہیں اسی بیت المقدس جانا ہے اساں تا کدی سوچیا ہی نہیں مکہ فتح ہویا ایک بندہ آگے بڑھیا سونے نبی نو آندہ سونے میں مسلمان بن گیا پر ایک نظر منی سی ایک منت منیے نظر منیے ہون میں پوری کرنی چاہنا آپ فرمان لگے کیڑی نظر منیوں کیڑی منت منیوں نظر منیا کرو تسی بھی منت منیا کرو نظر مننی جائز منت مننی جائز لیکن جائز ہوئے نجائز نہیں جی میں حضرت حسن تے حسین نو بخار چڑھیا
سونے نبی نو پتہ لگانا آپ فرمان لگے بیٹی فاطمہ کوئی نظر من لے اللہ تیرے پترانو شفا دے دیں گے پھر سیدہ فاطمہ نظر منی سی اللہ میرے بچیاں نو شفا دے میں روزے رکھاں گی نظر منیا کرو اللہ میرا فلانا کام کر دے میں اینے پیسے مسجد چلاواں گا اللہ میرا فلانا کام کر دے اینے پیسے میں گوانڈیاں دی چھات ڈگن ڈیے چھاتوں پوا دیاں گا اللہ میرا فلانا کام کرے میں سارے کام چھاڑ کے پہلوں بیت اللہ دا حج کرن منتا منیا کرو نظرہ منیا کرو اے آندہ سونیا محبوبہ میں نظر منیے کہ میں جدوں بھی مکہ فتح ہوئے گا میں بیت المقدس جا کے 2 رکعتاں پڑھوں گا کیسی نظر منیے کھلا کی تھے آپ بیت اللہ نظر منن والا کھلا کی تھے آپ بولتے پو بیت اللہ جے کھڑے آندہ سونیا میں جانا نظر منیے میں بیت المقدس چے 2 رکعتاں پڑھنیاں جانا آپ فرمان لگے پھر میرے سونے نبی کی آنکھیں آپ فرمان لگے یار انہا لمبا سفر ہے تو ایتھے ہی پڑھ لیں نال میرے نبی حسن لگ بہن آپ فرمان لگے انہا لمبا سفر کیوں کرنا ایتھے ہی پڑھ لیں آندہ سونیا نہیں میں نو اجازتاں دیو میں اتھے ہی پڑھنا جانا آپ فرمان لگے ہاں اللہ والیا اللہ نے اللہ نے مسجد حرام تو بعد اللہ نے مسجد اقصی بیت المقدس والے بھی سفر کر کے جانا ثواب دی نیت جائز قرار دیتے ہیں اور کوئی بندہ بیت المقدس جانا جاندے ہیں ثواب دی نیت جا سکتا ہے جایا کرو اللہ کسے نو توفیق دے تے ضرور جاؤ میرا سونا نبی آندہ جا میرے صحابی جا بیت المقدس 2 رکعتاں پڑھے اور بیت المقدس دی طرف نہ سفر کر کے جانا جائے کیوں میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دا فرمانے 3 مسجداں والے بندہ سفر کر کے جا سکتے ہیں پہلی مسجد حرام اور جندانا بیت اللہ دوسری مسجد نبوی جڑی میرے پاک محمد نے اپنے ہتھاں نال جندی بنیاد رکھی اور جندانا مسجد نبوینا اللہ سانو اتھے 2 رکعتاں نصیب فرما دیں اور تیسری مسجد حرام اور مسجد حرام اور تیسری مسجد اقصی بیت المقدس جتھے بندہ سفر کر کے جا سکتے ہیں ان سن لو تیان دے نال اے مسجد اقصی بیت المقدس ایتھے حضرت زکریا علیہ السلام نمازاں پڑھ دے رہے ان دے محراب چنن حضرت ابراہیم علیہ السلام بھی نمازاں پڑھیاں ایک کڑی مسجد اقصی اور جتھے حضرت لکھن والیاں لکھیا یوشع بن نون بھی نمازاں پڑھیاں ایک کڑی مسجد بیت المقدس اور جتھے حضرت میرے پاک محمد نے دسے ایتھے حضرت لوط علیہ السلام انہاں بھی آکے نمازاں پڑھیاں اور ایک کڑی مسجد اور جتھے بڑے بڑے نبیاں حضرت موسیٰ علیہ السلام تے آخری بارہ خواہشیں کی تینا اللہ سونیاں موت دا وقت آیا نا آخری خواہشیں کی تی اللہ سونیاں میری جان نکلے قبر بنے تے جگہ بیت المقدس دیوں میں ایمان نال دسو نبی کسے عام تھان دی خواہش کر سکتے ہیں ایڈی وڈی خواہش کرنی اللہ زونیا مینوں موت آوے تے جگہ بیت المقدس دی ہوئے سن لو پھر ایک گل ہور بھی تیان نال حضرت عوف بن مالک رضی اللہ تعالیٰ عنہ کہہ دیو کہن لگے نا نبی علیہ السلام سونے نبی نے مینوں کول بلایا
ਆ ਫਰਮਾਨ ਲੱਗੇ ਔਫ 6 ਚੀਜ਼ਾਂ 6 ਨਿਸ਼ਾਨੀਆਂ ਜਦੋਂ ਆ ਜਾਣਗੀਆਂ ਉਦੋਂ ਕਿਆਮਤ ਆ ਜਾਏਗੀ। حضرت عوف بن مالک کہن لگے میں آکھیاں سونیاں کیڑیاں کیڑیاں 6 نشانیاں آپ فرماندے نے سب تو پہلی نشانی ہے آکے میں محمد تانوں چھڑ جاواں گا، میں دنیا تو چلا جاواں گا۔ اے بڑی بڑی قیامت نشانی ہوئے گی کہ اللہ مینوں ایتھوں لے جان گے۔ نال نبی پاک نے فرمایا اوے میرے یاروں دوجی نشانی ہوئے گی بیت المقدس۔ ہائے سونے نبی نے پشین کوئی فرما دیتی، بیت المقدس فتح ہو جائے گا، بیت المقدس فتح ہو جائے گا۔ یہودی تھے آنگے مسلمان نہ تے حملہ کرنگے، اے یہودی پاج کے پتھر دیولے بھی چھپنگے تے پتھر پہاڑ بھی بولن لگ بینگے۔ انشاءاللہ وقت آئے کہ نہیں؟ ہون وقت آگیا انشاءاللہ میرے سونے نبی دی پشین گوئی ایک قیامت نشانی زہر ہوئے گی، انشاءاللہ بیت المقدس فتح ہوئے گا، ضرور ہوئے گا۔ جس پیغمبر نے آکھے ہے اندہ نائے محمد، سونے نبی آکھے ہیں بیت المقدس مسلمان یہودیاں دکھلوں قبضہ لین گے، میرے تو بعد نشانی قیامت دی بڑی ہوئے گی، بیت المقدس فتح ضرور ہوئے گا، ضرور ہوئے گا۔ میرے پاک محمد فرما گئے سن لو ظالموں، انشاءاللہ اسلام نو کدی نہیں دبایا جا سکتا، اسلام آج بھی زندہ باد ہے، اسلام کل بھی زندہ باد ہے۔ انشاءاللہ تے کہہ دیو نا اینا کافرانو دس دیو سچا نور پھونکا نال نہیں بو جایا جامنا، کہو انشاءاللہ اے سچا نور پھونکا نال نہیں بو جایا جامنا، پارے نام اسلام نہیں مٹایا جامنا، تتے ٹھنڈے سمیں اس ہزاراں ویکھ لے اندے پیر مضبوط نے کفاراں ویکھ لے، تتے ٹھنڈے سمیں اس ہزاراں ویکھ لے اندے پیر مضبوط نے کفاراں ویکھ لے، اوہ شام کوٹیاں اے پہاڑ جیڈا بھار، اے پہاڑ جیڈا بھار، اوہ نہیں ہلایا جامنا، اے سچا نور پھونکا نال نہیں بو جایا جامنا، کہو انشاءاللہ اے سچا نور پھونکا نال نہیں بو جایا جامنا۔ سانو ڈاڈی سوکھی اگ وچ چھال مارنی، تون چھری ہیٹھ رکھ کے تے کست تارنی، اوے سن لو سانو وطنوں بے وطن کرایا جامنا، سچا نور پھونکا نال نہیں بو جایا جامنا، پارے نام اسلام نہیں مٹایا جامنا، اوے کیڑا اسلام لکھ
کا حافظت کاری دی بھیڑ چڑھ گئے او امام کئی جیلاں وچ جا کے مار گئے او امام کئی جیلاں وچ جا کے مار گئے امام مالک ہائے امام مالک دا کالا منکر آیا جامنا اے سچا نور پھونکا نال نہیں بجایا جامنا پارے نام سلام نہیں مٹایا جامنا او اسماعیل ایک دلی ویچ اسماعیل شاہ دلی ویچ ایک مانے جنے آؤں او سرحد جا کے ہوندہ کی تماشا بنے آؤں مالا کانڈ ویچ بوٹیاں کرایا جامنا مالا کانڈ ویچ اوے بوٹیاں کرایا جامنا سچا نور پھوکا نال نہیں بوجایا جامنا پارے نامی سلام نہیں مٹایا جامنا اوے سن لو یہودیوں سن لو اسی نکلنے ہم سیران تے کفن بن کے جانوار نہیں سلام تو اے نظر مان کے کہو انشاءاللہ سارے کہہ دیو انشاءاللہ حصہ دے پالو حصہ دے پالو حصہ دے پالو سونے حصہ دے پالو اسی نکلے آسراؤں تے کفن بن کے اوہ اساں نکلنے آسراؤں تے کفن بن کے جانوار نہیں بیت المقدس تو اے نظر مان کے اوہ یہودیوں اے آسان نہیں جے اے آسان نہیں جے سانو مٹایا جامنا سچا نور پھوکا نال نہیں بجایا جامنا پارے نامی سلام نہیں مٹایا جامنا اوے بیت المقدس سن لو آخری غلطیاں نال اللہ دے پاک پیغمبر جناب محمد ایک دفعہ درود پاک دی چھالانی چاہی دی جناب محمد صلی اللہ علیہ وسلم اوے بیت المقدس دی ایمی شان اوے ملک شام اندر اے ملک شام اندر سونے نبی آکھیا دجال نہیں آئے گا اے بیت المقدس دے لاگے دجال نہیں آئے گا سونے اے دجال ایک مقام لوت جگہیں نا جتے عیسیٰ علیہ السلام دجال دیاں بوٹیاں کرنگے سونے او بھی ملک شام ہوئے گا جتے جا کے دجال مرنے اے بھی ملک شام ہوئے گا اوے ملک شام دن گل سنن والے سن لیتے آنال اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار نے فرمایا اے قیامت دے قریب جا کے یا جوج ماجوج دی قوم نکل پہ گئی اے جی میں پانی آندہ نا اے کیڑیاں دی کھوڑ چے پانی پہ جائے اے وچوں کیڑے کی میں بار آ جان دیں اے میں یک دامیں اے میرے سونے نبی دا فرمان اے ساری قوم یا جوجی ماجوجی اے میں زہر ہو جائے گی نام یک دامیں اے ساری قوم بار آ جائے گی اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان جدر جائے گی جڑی شے ہتھ آئے گی کھا دی جائے گی نا او جاڑے کر دی جائے گی عیسیٰ علیہ السلام پریشان ہو جان گے عیسیٰ علیہ السلام نا اللہ کو دعا کرن گے اللہ سونے انہوں ساڑھے مغروں لا دینا اے بھی ملک شام ہوئے گا ملک شام اندر عیسیٰ علیہ السلام دعا کرن گے اللہ دے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم سونے نبی آنکھیں اسے ٹائمنگ اے ملک شام دیاں سرحداں تے پہنچن گے اللہ انہاں دیاں تونا تے پھوڑے کر دیں گے انہاں دیاں گردناں تے تاؤں دے پھوڑے نکلن لگ پین گے اے تاؤں دی بیماری آئے گی نا انج کر کے جیویں سپرے کریے اے کیڑے مکوڑے اکھاں میٹ دینے اس طرح زمین تے جو جی ماں جو جی ڈگن لگ پین گئی اے بھی ملک شام ہوئے گا جناب عیسیٰ علیہ السلام دجال نو قتل بھی ملک شام تے کرن گئی ہن اگلی گل بھی دھیان نال سن لو اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان جیسے ٹائم نا اللہ پاک اللہ قیامت برپا کرن گے سونے اے معاشر دا میدان لگنا ہے نا ایک صحیح روایت دے مطابق سونا نبیاں دائے کہ معاشر دا میدان بھی ملک شام جے لگنا ہے شام چے ساریاں کٹھے ہونا ہے ہون روایتاں دو مل دیاں نے ایک روایت جیاں دے کہ عرفات دے میدان ایک روایت جیاں دے کہ ملک شام حدیث بھی نبی پاک دی صحیح اے بھی حدیث صحیح ہن مفسرین نے اندن جوڑے کڑے ہیں کیونکہ میرے پاک محمد دی گل غلط نہیں ہو سکتی اللہ دار عرش پاک عرفات میدان چ آئے گا بڑا کم موقع ہوئے گا کہ دو اللہ پاک زمین تے آن گے کی بنے گا کہ دو اللہ دا عرش پاک زمین تے آئے گا پہلے فرشتے آن گے جڑے خاص فرشتے نے اسمان تے پہلے او نازل ہون گے این چمکاں پین گیاں لوکاں دے کلیجے ہل جان گے کی اترن لگ گئے جس ٹائم اللہ دا عرش پاک آئے گا ہائے اللہ کیسا منظر ہوئے گا اللہ جس ٹائم تسی زمین تے آؤ گے فرشتے توڑا عرش پاک چکیا ہوئے گا اللہ دا عرش پاک عرفات دے میدان چے آئے گا اللہ معاملہ بڑا اوکھا اللہ اتھے آسانی پیدا کرتی اللہ جان دے نبی پاک نے فرمایا جس بندے نو اللہ نے قیامت نو سامنے کھڑیاں کر لیا وہ بندہ ہلاک ہو گیا اللہ نے ایک باری آواز مال ادرابی شرع میدان جڈا بھی کوئی نیک ہوئے گا ہل جائے گا اے دعا منگ اللہ پوچھے نا پھر ہی گل بڑھنی سونیا ورنہ بڑے بڑے قابو آ جائیں گے اللہ دا عرش پاک عرفات دے میدان چے آئے گا کیسا منظر ہوئے گا لوگ جمع ہوں دے جان گے نبی پاک نے فرمایا ملک شام چے معاشر دا میدان برپا ہوئے گا اے بھی حدیث او بھی حدیث ہون علماء نے لکھے مفسرین نے اندہ خلاصہ ایک کڑے لوگ عرفات دے میدان چے جمع ہوندے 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 اینے کٹھے ہونگے کہ شام تک پہنچ جان گے تو اسی یہ میں سمجھو ایتھے جمعہ ہو رہے ہیں شمس الہدا اندر اگر جو اینے بندے ہون ایتھوں بندے پیشاں جاندے جاندے او کوٹھے تک پڑ جان مجمع جو ایتھوں پیشاں جاندہ جاندہ انشاءاللہ اللہ کدی وقت لے آئے گا انشاءاللہ اللہ سب کہو آمین انشاءاللہ اللہ ضرور ٹائم لے آئے گا لوگ پیشاں پہنچ دے او کوٹھے پڑ گئے بدائی گئے پڑ گئے ہن جمعہ تے ہو رہا ایتھے بندے ہوتے بھی بیٹھے ہوئے نے ہن جس بندے نے پچھوں آنا ہے بدائی کے کوٹھے انہیں پوچھنا ہے ہاں بھی کی ہوندہ پیا جمعہ کتھے ہوندہ پیا جی شام کوٹ ہوندہ پیا بیٹھے بدائی کے نہیں اسی طرح اللہ دا عرش پاک عرفات دے میدان تے آئے گا لوگ کٹھے ہوندے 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 شام تے آ جائیں گے
شام تک آ جان گے نبی پاک دی او بھی حدیث پوری ہوگی او بھی حدیث پوری کیوں وما ینطق عن الہوا سونے نبی دی زبان چوں جو نکلدا ہے حق نکلدا ہے سچ نکلدا ہے اینے لوگ کٹھے ہون گے لوگ کٹھے ہوندے ہوندے شام کراس کر جان گے اللہ اینے بھرے مجمع سونیا مالکا پوچھی نہ کی کر کے آئے ہوں اسی آج بھی من گیا کل بھی من گیا اسی تیرے مجرمہ اسی تیرے مجرمہ اسی تیرے مجرمہ اسی گنہگاراں ساڈے عیباں تے پردے پا کے اللہ سانو معاف کر دیں انشاءاللہ شام کوٹیو انتظار کرو زمین آسمان ٹکرا سکدے رہیں پہاڑاں نو اگ لگ سکدی اوے دریاواں چے اگاں لگ سکدیاں نے پر میرے پاک محمد دی زبان چوں نکلیا جملہ غلط نہیں ہو سکتا سونے نبی آکھیں میری وفات تو بعد میری وفات تو بعد بیت المقدس فتح ہوئے گا اور جس ٹائم بیت المقدس فتح ہوئے گا سمجھا جے قیامت بالکل قریب آ چکی میرے سونے دا فرمان انشاءاللہ ضرور پورا ہوئے گا اللہ انہاں مسلمانہ دی مدد فرمائیں اللہ انہاں ظالمانوں تباہ و برباد فرمائیں تسی دعا کر کے اپنا حصہ پالیا کرو اللہ انہاں فلسطینی بچیاں مسلمانہ انہاں غریباں دی مدد فرما وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین